وقت کی قدر نہیں کردے دو وقت ایسے آن گے جدوں اے اپنے گزرے ہوئے وقت دی وجہ تو پچھتاوا کرن گے دو وقت ایسے آن گے جڑے وقت دی قدر نہیں کردے وہ اس وقت نو رون گے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت کلا انہا کلمۃ هو قائلها ومن ورائهم برزخ الی یوم یبعثون قدر نہیں کرتے انہاں دے شب و روز ایویں ہی گزرتے پے نے وقت کی قدر نہیں کیتی جدوں موت دا وقت قریب آئے گا تے آکھن گے اللہ جی تھوڑی دیر مہلت دے دیو تھوڑا دیا وقت دے دیو تاکہ اسی بھی تہاڈی عبادت کر لئیے اسی بھی کوئی نیک کام کر لئیے کوئی خیر والے کام کر لئیے اللہ فرماندے نے حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون لعلی اعمل صالحا فیما ترکت کلا پھر اس وقت خواہش کرے گا کہ کاش کہ منو دوبارہ مہلت دے دیتی جائے دوبارہ دنیا تے لوٹا دیتا جائے میں بھی نیک عمل کر لواں اللہ فرماتے نے کلا انہا کلمۃ هو قائلها ومن ورائهم برزخ الی یوم یبعثون اللہ فرماندے نے ہرگز ہن مہلت نہیں ملے گی اور دنیا تے بڑا اللہ نے وقت دیتا اوتھے تے جناب اسی طرح تیرے شب و روز گزرتے رہے ہر بندہ یہ ہوئی سمجھدا ہے کہ میں جویں دا جوان ہاں جویں دا تندرست ہاں میں ایویں دا ہی رہنا ہے حالاں ہر گزرتے دن دے نال دی کیفیت بدل رہی ہے اللہ اکبر کبیرہ اور جوانیاں بڑھاپے دی طرف جا رہی ہیں صحت بیماری دی طرف جا رہی ہے اور میرے ویروں تے دوستو اپنے وقت دی قدر کریے اللہ اکبر کبیرہ نبی کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے نے اغتنم خمسا قبل خمس شبابک قبل حرمک آقا فرماتے نے پنجاں چیزاں دے آنے تو پہلے غنیمت جانو شبابک قبل حرمک اللہ نے جوانی دیتی ہے تے بڑھاپا آنے تو پہلے اس جوانی دی قدر کر لو اس ویلے نو سان لو میرے ویرو شبابک قبل حرمک پھر فرمایا وصحتک قبل سقمک اللہ نے صحت دیتی ہے تندرستی دیتی ہے تے کسے بیماری دے آن تو پہلے اس وقت دی قدر کر لو صحت نو غنیمت سمجھو فرمایا کہ باغینا کا قبل فقری کا اگر اللہ نے مال دیتا ہے اللہ نے غنی کیتا ہے تے فقیری آن تو پہلے اپنے اس وقت دی قدر کر لو اپنے اس گنا دی کیفیت نو اپنی اس مالداری دی کیفیت نو غنیمت سمجھیا دے اور میرے ویرو وقت بدل دیا پتہ نہیں چلتا اللہ تے بے نیاز دینا وہ لمحے دے اندر چاہے تے بادشاہاں نو فقیر کر دے وہ چاہے تے فقیراں نو بادشاہ بنا دے اس واسطے نبی کائنات فرماندے نے اپنی مالداری نو جناب فقیریاں تو پہلے غنیمت جانیا جے فرمایا کہ اے میرے صحابی وفراغا کا قبل شغلک اللہ نے فراغت دیتی ہے کسے کم دے اندر مصروفیت نہیں اللہ نے فراغت دیتی ہے تے اس فارغ وقت نو
غنیمت جانے جے کسے کام دے اندر مصروف ہونے تو پہلے پہلے اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے وحیاتک قبل موتک اپنی زندگی نو موت دے آنے تو پہلے پہلے غنیمت جانے جے اور میرے دوستوں تے بھائیوں جڑا بندہ اپنے وقت کی قدر کردا ہے اپنے وقت نو سانبھ لیندا ہے اللہ رب العالمین نو راضی کر لیندا ہے اونوں موت دے وقت پچھتاوا نہیں ہوئے گا بلکہ وہ دے نبی علیہ السلام دی طرح اللہ دے نام ملاقات کو پسند کردا ہے جے میں جبرائیل امین نے میرے نبی کو پوچھیا سونےو وقت پورا ہو گیا ہے اللہ دے نام ملاقات کرنا پسند کردے ہو یا دنیا تے رہنا پسند کردے ہو تے نبی علیہ السلام کی آمدے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اور وہ بندہ جنہیں اپنے وقت کی قدر نہیں کی تھی اللہ رب العالمین فرماندے ہیں کہ جدوں موت دا وقت قریب آئے گا فرشتے روح قبض کرنے واسطے آ جان گے تے اے آکھے گا لا علی عمل صالحا مینوں مہلت دے دی جائے مینوں تھوڑا جہا وقت دے دیتا جائے تاکہ میں نیک کام کر لواں کوئی اچھا کام کر لواں اللہ اکبر کبیرہ اور اسی طرح کل قیامت دا دن ہوئے گا اللہ فرماتے ہیں جنہاں دنیا تے وقت دی قدر نہیں کیتی کل قیامت نو کی ہوئے گا اللہ فرماتے ہیں وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُءُوسِهِمْ عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون اللہ فرمائیں گے میدان محشر دے اندر انہاں مجرم بندیاں دیاں گردناں جھکیاں ہویاں ہون گیاں جنہاں اس وقت دی قدر نہیں کیتی ہوئے گی اے نادم تے پشیمان ہون گے اور اللہ نو آکھن گے اے میرے اللہ ربنا ابصرنا وسمعنا فرجنا اللہ سی اپنے اکھیں ویکھ بھی لے آئے تے کنی سن بھی لے آئے فرجنا اللہ سانو واپس لوٹا دے نعمل صالحا انا موقنون اللہ دی سانو دوبارہ زندگی دے دیو دوبارہ دنیا تے لوٹا دیو تاکہ اسی عمل صالح کر لئیے اللہ اکبر کبیرہ ایک وہ لوگ نے جنہاں دنیا تے وقت دی قدر نہیں کی تھی وہ رو رو کیسن دنیا اندر بید ربا اکواری رو رو کیسن دنیا اندر بید ربا اکواری من قرآن حدیث نبی دی تے کریے تابعہ داری حکم ہو سی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا حکم ہو سی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا جہنم اندر دائمی تیرا ٹھکانہ ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون اللہ فرماندے نے اس ویلے اے وقت نہیں ہوئے گا پچھتائے گا لیکن اس وقت ادا پچھتانا کوئی کام نہیں آئے گا اس واسطے میرے ویرو اپنے وقت کو قیمتی بنا لئیے اب دیکھو نا
ایک دن رات دے اندر اللہ نے 5 نمازاں فرض کیتیاں نے 24 گھنٹیاں دے اندر اگر اسی یہ 5 وقت دیاں نمازاں ادا کریے تے 1 گھنٹہ بھی صرف نہیں ہوندا اور یارو اسی اس رب دے دتے ہوئے وقت چوں 1 گھنٹہ اللہ واسطے وقف نہیں کر سکتے اپنے وقت نو قیمتی بنانا چاہتے ہو تے نبی علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ آقا فرماتے ہیں اگر اودیاں غلطیاں خطاواں سمندر دی جاگ دے برابر بھی ہون تے اللہ اپنی رحمت دے نال معاف فرما دین گے کدے تجربہ کر کے کڑی تے وقت ویکھ کے سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ پڑھ کے تے ویکھ 2 منٹ پورے نہیں لگ دے اللہ دی قسم ہے اللہ رب العالمین تے بہانے لب دے نے آقا فرماندے نے جیڑا بندہ 10 مرتبہ سورہ اخلاص پڑھ لیندا ہے اللہ جنت دے اندر او دے واسطے محل تعمیر فرما دیتے رہے ہن کدے کڑی تے وقت ویکھ کے 10 مرتبہ سورہ اخلاص پڑھ کے دے ویکھنا او یارو 2 منٹ صرف نہیں ہوندے تے اجر ویکھنا کتنا زیادہ ہے اپنے وقت نو قیمتی بنانا چاہنا ہے تے اپنی زبان چوں لا الہ الا اللہ پڑھتا رہیا کر نبی کائنات فرماندے نے افضل الذکر لا الہ الا اللہ سب تو بہترین سب تو افضل ترین ذکر لا الہ الا اللہ پڑھنا ہے اپنے وقت نو قیمتی بنانا چاہنا ہے تے میرے محترم بھائیو پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پاک پیغمبر فرماندے نے 2 کلمے اللہ کو بڑے محبوب نے زبان تے ادا کرنے بڑے آسان نے اور ترازو کے اندر انہاں دا وزن بڑا ہوئے گا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم آقا فرماندے نے لا حول ولا قوت الا باللہ ایک ایسا کلمہ ہے کہ جڑا اللہ دے جنت دے خزانے آتو سب تو بہترین خزانہ لا حول ولا قوت الا باللہ پڑھنا ہے اور یارو اپنے وقت دی قدر کرو قبل اس لے کہ وہ وقت آ جائے جدوں اے اپنے ہتھاں نو کٹے گا اور کہے گا کاش کہ مینوں دوبارہ دنیا تے بھیج دتا جائے نعمل صالحا انا موقنون حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مینوں سب تو زیادہ ندامت اور شرمندگی اس وقت ہوندی ہے جدوں میری زندگی جو ایک دن کم بھی ہو جائے اور اس دن دے اندر ہونا 24 گھنٹیاں دے اندر میں اپنے نیک عمل دے اندر کوئی اضافہ نہ کر سکا اللہ عمل دی توفیق دے